جیہڑا اس توں باہر نماز پڑھے، اوندا ٹھیک مصلیٰ ہی کوئی نہیں۔ جیہڑا عشق تے مذہب دو سمجھے، اوندے ورگا جھلا ہی کوئی نہیں۔ جیہڑا عشق تے مذہب دو سمجھے، اوندے ورگا جھلا ہی کوئی نہیں۔ او سدھی گل اے قاسم، سمجھ تاں سہی، میری گل اچ رلا ہی کوئی نہیں۔ جس دل اچ حب نہیں پنج تن دی، اس دل اچ اللہ ہی۔ ایہہ جتنا وی ذکر کریے تھوڑا ہے، لیکن میں چونکہ میلے دا مشاعرہ پڑھ رہیا ہاں، اس حوالے نال بھائی شکیل ہوراں توں اجازت لیندے ہوئے دو ترے بولیاں میں سٹ نہ لئی۔ بولیاں۔ ایہہ پتہ ہے کہ اکثر تسی وچوں کہ چھوہر بولی توں گھبراندے بیٹھے آئے۔ ایہہ ماہیے توں تھوڑی جیہی وڈیری ہوندی ہے تے ٹپے توں چھٹیری ہوندی ہے۔ ٹھیک ہے، جے ماہیا سن لیندے ہو تے ایہہ 1 انچ اک اس توں وڈیری ہوندی ہے۔ کوئی رولا نہیں ہے کہ مینوں بہرا شہرا دا کوئی نہیں پتا، جٹ دے بندے ہیں۔ لیکن اچھا، ہاسا مذاق وی ہوسی، سارا کجھ ہوسی، فقیر دی رونق ہے۔ لیکن جدوں شعر آکھاں نا، تے شعر دکھ والا ہووے تے دکھ جناونا ہے، جے سواد والا ہووے تے سواد لینا ہے۔ شکیل بھائی، کہ ڈولی چڑھدی دا پیر شالا تھمکے، جے مہندی لاواں کسے ہور دی۔ مہربانی صاحب۔ ایہہ اتنی ہی گل ہوندی ہے، شعر ایڈا ہی ہووے تے شعر ہی ہوندا ہے۔ سائیں، ڈولی چڑھدی دا پیر شالا تھمکے، جے مہندی لاواں کسے ہور دی۔ اور کھرا چور دا کھڑایا جداں کھوجیاں۔ لیکن کھڑایا نہیں، کھڑیندے رہندے نے۔ جیہڑے اصل دکھ دی گل ہے، اوہ میں تہانوں دسوں گا۔ کھرا چور دا لکایا جداں کھوجیاں تے کتیاں دے باغ جاگ پئے۔ ہن بندہ کھوجیاں نوں نہیں، کتے لائے اندر کھرا کڈھاون۔ انسان نوں اپنی تھوڑی جیہی عظمت دا خیال رکھنا چاہیدا، بے ایمان نہیں ہونا چاہیدا۔ کھرا چور دا لکایا جداں کھوجیاں۔ اچھا جی، آکھو تاں میں دو بولیاں ہور سنائی، نہیں تاں مڑ میرے کول ہر آئٹم ہے، میں تاں ہول سیل دی دکان ہے میرے کول، نہ میں ویکھ کے پھڑنا، رولا ہی کوئی نہیں۔ کھرا چور دا لکایا جداں کھوجیاں تے کتیاں دے بھاگ جاگ پئے۔ اور بڑے دکھ والی اک بولی ہے، گھر گھر دی کہانی ہے، میں تہانوں بولی وچ دسوں گا کہ حقہ پیو دا بھکھاوے دھی لاڈلی تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ کیا بات! حقہ پیو دا بھکھاوے دھی لاڈلی۔ ایہہ گھر گھر دی کہانی ہے۔ تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ اک نہایت اک طبقے کولوں معذرت نال بولی آکھوں آں کہ مچھاں شوق توں منائیاں جداں مرداں تے عورتاں نے پگ بنھ لئی۔ او مچھاں والے تے تاڑی مارو۔ مچھاں شوق توں منائیاں جداں مرداں تے عورتاں نے پگ بنھ لئی۔ اک اکھ توں وی کوڑی بولی تہانوں سناؤں گا، اکھ توں وی کوڑی۔ کہ دارو کڈھ کے نواباں جداں ویچیا تے کمیاں دے ڈیرے چل پئے۔ او بھائی، راٹھ راٹھ، نماشاں دی راٹھ راٹھ، ٹھیک ہے، میں وی راوی دا ہی ہاں، راٹھ ہو، لیکن کم وی راٹھ والے ہونے چاہیدے نا۔ اوہ تاں سانوں ٹکا دے گئے نا۔ اللہ انہاں دیاں قبراں نوں روشن فرمائے، جنہاں دی وجہ توں اسی راٹھ سدیندے ودے ہاں۔ اور مہربانی سر۔ دو شعر اپنی ماں بولی پنجابی زبان دے حوالے نال۔ بھائی شکیل، کہ راوی ویہت چناں دی بولی، جاپے ہکے تھاں دی بولی۔ راوی ویہت چناں دی بولی، جاپے ہکے تھاں دی بولی۔ اوئے راٹھاں وانگوں بول کے ویکھو، مکھ اے احمد خان دی بولی۔ راٹھاں وانگوں بول کے ویکھو، مکھ اے احمد خان دی بولی۔ اور تتر ڈھیر سریلے حسین، کیا بات! کاں سمجھے گا کاں دی بولی۔ کیا بات! تتر ڈھیر سریلے حسین۔ مہربانی بھائی شکیل۔ تتر ڈھیر سریلے حسین، کاں سمجھے گا کاں دی بولی۔ ویلا اونوں بھلیا کس قاسم جیہڑا بھلیا ماں دی بولی۔ ویلا اوہنوں بھلیا قاسم، جیہڑا بھلیا ماں دی بولی۔ اور اتھائیں اک دوہڑا میں سچ کراں، میں ماحول تہاڈے نال چینج کر لواں کہ انج ہر کئی من لیا انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ ہن میں ویہندا نا، ہن اٹھاؤ دی گل اے تے پنجابی زبان دی گل اے کہ انج ہر کئی من لیا انگلش نوں۔ پتہ نہیں ایہہ ساڈے نال سازش اے۔ مینوں دسو، پینٹ نہ پائی ہووے تے سبق کچا رہ جاندا اے؟ ایہہ وی سازش ای اے نا، تہاڈا کلچر ختم کرنا، رہتل نوں مکاونا۔ انج ہر کئی من لیا انگلش نوں۔ میں کسے زبان دے خلاف نہیں ہاں، لیکن میں اپنی بولی دا راکھا وی ہاں تے پرچار وی کرن دا حق رکھدا کہ انج ہر کئی من لیا انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ او ہکا غلط پنجاب دی بولی آہی، باقی ہر شے ٹھیک ہو گئی اے۔ ہکا غلط پنجاب دی بولی آہی، باقی ہر شے ٹھیک ہو گئی اے۔ مینوں ویکھ کے قاسم دکھ لگدا اے، ساڈی کیویں وسنیک ہو گئی اے۔ او جیویں چبل زبان آہی چبلاں دی، انجے چبل شریک ہو۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ میں نوکری دیساں بھائی، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ واہ واہ، واہ واہ۔ نہیں، میں شکیل بھائی نوکری دیون کن آیا۔ اک چھوٹا جیہا چو مصرعہ اے کہ جد وی اکھ تے جھگ لگدی اے، سر توں نیویں پگ لگدی اے۔ کیا بات، کیا بات۔ جد وی اکھ تے جھگ لگدی اے، سر توں نیویں پگ لگدی اے۔ او جھمرے آلیو، بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ اور شعر ویکھنا اے کہ ماچس، تیلی، لائٹر نہ سہی، گلاں نال وی اگ لگدی اے۔ کیا بات ہے، کیا بات۔ ماچس، تیلی، لائٹر نہ سہی، گلاں نال وی۔ میں تہانوں غزلاں دے ایویں دو دو شعر سنیندا کر۔ ماچس، تیلی، لائٹر نہ سہی، گلاں نال وی اگ لگدی۔ اچھا، وچ نا اک دوہڑا میں ٹپا پیک تہاڈے کول لایا۔ ہاں، مودی دی بیڑی بوڑ لئی۔ اچھا۔ سائیں، میں بالکل نوکری دیساں، لیکن مینوں تے دوہڑا یاد آ گیا، کیونکہ میرا فولڈر ہن اتھے کھل گیا اے نا۔ میں ایہہ فولڈر جتھے کھل گیا، اک سماں تہانوں وکھاؤں، اک نظارہ وکھاؤں گا۔ دوہڑے سنن والے بندے ہن دل تے ہتھ رکھ کے سنیا اے، دوہڑا سنیا اے کہ ہک رات مسافر ڈھول ہووے۔ کیا بات۔ اک خواہش دا اظہار اے، توجہ چاہساں۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلا گھر ہووے۔ کیا بات۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلا گھر ہووے۔ ہن ہک کم ہور ہووے، اتوں کنیاں لہون، ہنیر کھلے، اوہنوں قاسم بھجن دا ڈر۔ ہک کم کو ہور وی ہووے، میں تہانوں دوہڑا سنائیساں۔ دوہڑا ای میں تہانوں بنا کے سناؤں گا نا۔ تہانوں معلوم ہووے کوئی تہاڈا ہی کوئی آیا کھڑا اے۔ لیکن جدا کدی ہم نے کرے آئی جے جیویں میں کریندا پیا کہ ہک رات مسافر ڈھول ہووے، اک تاڑی رج کے مارے نا، میں تہانوں مڑ ہور جوش نال سنائی۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلا گھر ہووے، اتوں کنیاں لہون، ہنیر کھلے، اوہنوں قاسم بھجن دا ڈر ہووے، تے مڑ بجلی کڑکے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سائیں، اوہنوں قاسم بھجن دا ڈر ہووے، تے مڑ کڑکے بدل تے بجلی لشکے، اوندے سامنے میرا در ہووے، او سد مارے، میں باہر آواں، اوندے پیر ہوون، میرا سر ہووے۔ کیا بات ہے، کیا بات۔ جی ہاں، جی ہاں۔ ایہہ جیہڑا میلے دا مشاعرہ اے نا، شعراء حضرات نوں معذرت نال، ایہہ باندر کلا کھیڈنا پوندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ حال والی گل نہیں اے بھائی، ایہہ تاں بھائی موت دے کھوہ وچ کھیڈنا ہویا۔ اک نعرہ میرے پیر دا سنائیسو، نعرہ حیدری۔ سارے مومن ہو۔ الحمدللہ، ایہہ نعرے نال ایمان تازہ ہوندا اے، میرا ایمان اے۔ اچھا، اک انجے ڈبہ پیک لگا ہووے نا کم۔ لگا، لگا، لگا۔ سائیں، راوی، جھمرے والے خاص طور تے راوی دا، میرے تائیں راوی اے، منظر ای راوی دا۔ اک دوہڑا جھمرے والے سپیشل تہاڈے رکھاؤں دی نذر کروں گا۔ دریا دی من تے وی رہندے ہو تے بندے وی راٹھ ہو، دوہڑا میرا سن لوے تے میں آکھساں کہ میرا مشاعرہ پورا ہو گیا۔ کہ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ او بندے نوں ترنا ای آوندا ہووے تے سامنے بیلی لڑھ جاوے، لعنت اس ترن تے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے ہن۔ او کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے۔ ایہہ ساڈے رٹھوئی ہوئی ہوئی ہے نا۔ کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے ہن۔ تے میں قاسم راٹھ آں شاعری وچ، جتھوں مراد نتارنے پوندے ہن۔ او کوئی نسلی وڈھ لئے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے۔ کوئی نسلی وڈھ لئے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے پوندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ صحیح۔ میں کوئی نہیں بھائی فارسی بولیندا، کلے سارے سمجھن۔ ہر تھاں چ لٹ ودے ہوندے۔ اکے رولیٹ آندے تے لٹ آندے۔ اچھا، ہک تہاڈی اجازت ہووے نا، اج دے ماحول تے میں ہک دوہڑا آکھ کے، کیونکہ میں نا ایویں میرا دل ہے کہ تسی بور نہ ہووے، ہر ذائقہ تہانوں چکھائی جاواں۔ جی، جی۔ اج دے ماحول تے خاص طور تے دوہڑا آکھوں کہ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ او چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ انج غربت قاسم منج کر سٹیا اے، تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندے، کوئی ٹھگ سلطان دی شاہی اچ۔ سائیں، شاعر ویلے دی آواز ہوندا ہے۔ ٹھیک ہے، رومانس او وی ٹھیک ہے، لیکن سارا کجھ ٹھیک ہے۔ کوئی تہاڈے ہک دوہڑا اسے زمانے چ سنا کے میں فولڈر چینج کر لینا۔ ہک ایسے لازمی سناؤں میں، میرا دل بن گیا۔ اچھا، تسی نا دنا تے سچی علاقے دے بندے بیٹھے ہو، میں اشارہ کرنا ہے، تساں آپے سوچ لینا کہ ہتھی چڑھے آئے غلط وپاری دے، ایندی مرضی ہے جیہڑے پل وچ۔ میں ناں شاں کدی نہیں لیا۔ ہتھی چڑھے آئے غلط وپاری دے۔ بیماری دے، نہیں، وپاری دے۔ ہتھی چڑھے آئے غلط وپاری دے، ایندی مرضی ہے جیہڑے پل ویچے۔ بھاویں بوٹیاں کر کے ویچ آوے، بھاویں بدن توں لاہ کے کھل ویچے۔ تے پہلے مار کے نائل غلامی دا، پہلے مار کے نائل غلامی دا۔ نائل تاں جیہڑا گھوڑے نوں وجدا ہے۔ پہلے مار کے نائل غلامی دا، ہو سکدا ہے قاسم ول ویچے۔ او جاگ پاؤ، اساں ہک نہ ہک دے وک ونجنا، بھاویں اج ویچے، بھاویں کل۔ کیا بات، کیا بات استاد جی، کیا بات۔ تھوڑا جیہا پانی وی لیا جی۔ گل اے جوش پچھلے پارے زور ڈھیر لا وجے۔ اچھا، جیہڑے تسی چھوہر بیٹھے ہو، تہانوں میں اک اپنی زندگی دا تجربہ دسوں، ایڈے اک شعر ہے دسوں، اے یاد رکھیا۔ اے جیہڑے سارا دے پیسے لوائی ودے ہو، ایمان نال اپنی زندگی the experience دسوں، میرے بچے برابر ہو۔ ایہہ گل میری چیتے رکھیا، میں بالکل اپنی زندگی دا تجربہ دسوں کہ روح سفراں دی تھکی ہوئی ہے۔ ہائے، ہائے۔ روح سفراں دی تھکی ہوئی ہے، دکھاں ماری اکی ہوئی ہے۔ ہائے۔ روح سفراں دی تھکی ہوئی ہے، دکھاں ماری اکی ہوئی ہے۔ اے 20% پیار ہے سچا، 80% یکی ہوئی ہے۔